بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسوله الكريم. الصلاة والسلام على بشير ونذير رحمة للعالمين. وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الراشدين الكاملين وعلى آله وأصحابه نجوم الهدى، خصوصاً على سبطه الحسين صاحب الصدق والصفاء، وعلى سائر أتباعه إلى يوم الجزاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الرءوف الرحيم. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار جملہ یارم، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ منم ادنیٰ ثناخوان محمد، غلام از غلامان محمد۔ محمد ہست مہمان خداوند، دو عالم ہست مہمان محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ تمامی اولیاء و انبیاء نمک خوردند از خوان محمد۔ گنہگارم، سیاہکارم، ولیکن خوش نصیبم، چونکہ بدستم دست دامان محمد۔ میں تنہا ہست خسرو، نعت خوانش خدائے ما ثناخوان محمد۔ جس دور میں نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ جی کو ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گیا۔ مسجد تو بنا دی شب بھر میں، ایماں کی حرارت والوں نے۔ من اپنا پرانا پاپی ہے، برسوں سے نمازی بن نہ سکا۔ ایہہ گال اج تائیں راز وچ ہے کہ کتنا لطف نماز وچ ہے۔ حسین سجدے چ سر کٹایا، حسین اج وی نماز وچ ہے۔ رہی وسدی بارش تیراں دی، رہی وسدی بارش تیراں دی، میرے پیر آکھا سبحان اللہ۔ سارا تن تھی زخمی چور ہا، شبیر آکھا سبحان اللہ۔ جد وقت اخیر نماز پڑھی، تقدیر آکھا سبحان اللہ۔ ممتاز بھرا دی لاش اتے ہمشیر آکھا سبحان اللہ۔ قبر میں جو مشکل کشا آ گیا، مجھے موت میں بھی مزہ آ گیا۔ سرہانے پہ بیٹھے جو دیکھا نبی کو، نکیرین کو بھی حیا آ گیا۔ او جے قسمت وچ پھیر کوئی نہیں، تے پندھ مدینے دا ڈھیر کوئی نہیں، میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سداوے تاں دیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سداوے تاں دیر کوئی نہیں۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا الصلاۃ والسلام، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی احباب بھائی محبت نال درود پڑھو نبی پاک دی ذات تے۔ الصلاۃ والسلام علیک یا اجے آواز نہیں آئی، سارے دوست بآواز بلند۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ توں شاہ خوباں، توں جان جاناں، توں شاہ خوباں، توں جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ توں شاہ خوباں، توں جان جاناں، توں شاہ خوباں، توں جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ نہ بن سکی ہے، نہ بن سکے گا، نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری۔ نہ بن سکی ہے، نہ بن مثال تیری، جواب تیرا۔ توں سب سے اول، توں سب سے آخر، ملا ہے حسنِ دوام تجھ کو۔ توں سب سے اول، توں سب سے، انہاں دو جملیاں وچ ہی پورا میلاد ہے۔ توں سب سے اول، توں سب سے آخر، ملا ہے حسنِ دوام تجھ کو۔ ہے عمر لاکھوں برس کی تیری، ہے عمر لاکھوں برس کی تیری، مگر ہے تازہ شباب تیرا۔ توں شاہِ خوباں، توں جانِ جاناں، توں شاہ، توں جانِ جاناں، توں شاہِ خوباں، توں جانِ جاناں۔ ہے چہرہ ہے توں بھی صائم عجیب انسان۔ ہے توں بھی صائم عجیب انسان، کہ روزِ محشر سے ہے پریشان۔ ہے توں بھی صائم عجیب انسان، کہ روزِ محشر سے ہے پریشان۔ ارے تو جن کی، ارے تو جن کی ہے نعتیں پڑھتا، ارے تو جن کی ہے نعتیں پڑھتا، وہی تو لیں گے حساب تیرا۔ توں شاہِ خوباں جاناں، توں شاہِ خوباں، توں جانِ جاناں۔ ہے چہرہ کتاب تیرا۔ نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ عزیزانِ محترم، بے شمار حمداں، بے شمار تعریفاں اللہ سوہنے دی ذات دیاں، جیہڑا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب دا پالن ہار ہے۔ ساری کائنات اس ذات دی محتاج ہے، او کسے دا محتاج نہیں۔ ساری کائنات اوہدے کولوں منگدی ہے، او کسے کولوں منگدا نہیں۔ جو کچھ دیندا ہے، کون دیندا ہے؟ اللہ دیندا ہے، اللہ توں علاوہ کوئی نہیں دیندا۔ ایہہ پوری اہل سنت دا عقیدہ ہے کہ جو کچھ دیندا ہے، اللہ دیندا ہے، دیندا اللہ ہی ہے۔ پر جدوں وی دیندا ہے، دیندا سوہنے مصطفیٰ دے صدقے ہے۔ آپاں آدی بولی چ آکھ لئیے، دیندا اللہ ہی ہے، پر جدوں وی دیندا ہے، یار دے جوڑیاں توں وروا کے دیندا ہے۔ دین والا اللہ ہے۔ جے بندہ نیکاں دے بوہے تے ٹر جائے، ولیاں دے آستانیاں تے ٹر جائے، ولیاں دیاں درباراں تے ٹر جائے، ولیاں دے مزاراں تے ٹر جائے، ولیاں دیاں خانقاہواں تے ٹر جائے، دین والا اللہ ہے۔ جے ولی ہتھ چک دیون، تے جنہاں دے نصیباں وچ نہ وی لکھیا ہووے، انہاں نوں وی لبھ جاندا ہے۔ دیندا اللہ ہے، پر اپنے یاراں دے صدقے دیندا ہے۔ لکھاں تے کروڑاں درود سوہنے نبی دی ذات تے، جس ہستی دی خاطر اللہ نے ساری کائنات دے نظام نوں بنایا۔ عزیزان محترم، اج دی محفل تساں محبت کرن والے سنگیاں دوستاں نے سجائی ہے۔ اللہ تعالیٰ سب دیاں حاضریاں، کاوشاں، محنتاں اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ اور میں حاضر ہاں، دو چار باتاں میں وی کرساں، علماء نے وی کیتیاں اپنے انداز وچ، اور میرے کول وی، مینوں ڈیوٹی میرے ذمے لائی ہے، ہن میں وی کراں گا۔ ذرا تسی محبت نال بیٹھنا ہے، پیار نال۔ اچھا، تھکے تے نہیں بیٹھے ہو؟ ہاں جی، اللہ تہانوں سلامت رکھے، اللہ تہانوں آباد رکھے۔ رتی پگڑی والیا، توں ہن ٹائٹ رہویں۔ ہاں، نہیں تاں میں تینوں چھڈنا ہن کوئی نہیں۔ پوری تقریر ہے، توں کڈھنا ہے ساہ، تے تینوں میں ساہ کڈھن نہیں دینا۔ ہاں، توں تگڑا رہویں ہن ذرا۔ اچھا، اچھا، اللہ تعالیٰ تہانوں سلامت۔ بس مڑ بھائی تسی وادھو نہیں۔ اچھا بھئی، میرے برادر مکرم، میرے بھائی حضرت علامہ مولانا مجتبیٰ نقشبندی صاحب، آپ نے بڑا خوبصورت انتظام کروایا، دوستاں توں محنت کیتی، اللہ تعالیٰ انہاں دیاں کاوشاں، محنت اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ اور بڑا خوبصورت عمل، اور ویکھو بچیاں دی تربیت کتنے سوہنے انداز نال۔ ایہہ چند اک علاقے ہوندے نیں کہ جنہاں وچ بچیاں دی اسے طرح تربیت کیتی جاندی ہے۔ تقریباً 4-5 مہینے پہلے وی اک گاؤں وچ اسی گئے، اوتھے وی انہاں نے جیہڑے بچے مسلسل نماز دی پابندی کرن والے سن، انہاں نوں سائیکلاں تقسیم کیتیاں۔ تے بالاں دے مسیتے ڈھگ لگ گئے۔ ویکھو نا جی، ایہہ تربیت ہے، اسی اپنے بچیاں دی تربیت کر رہے ہاں۔ 40 دن نماز پڑھن گے تے پکے ہو جاسن۔ تے ویکھو انہاں نوں کیڈا سوہنا، 60، 3 مہینے جی، 90 دن۔ تے جیہڑے 90 دن ہن سچی دس بھئی پنج وقت ایتھے پڑھ گئے نا، اوہ اماں نوں نماز ٹائم ہی آکھسن، مینوں اٹھاویں، ہن میں مسیتے جانا ای۔ ایہہ کیڈا سوہنا عمل ہے۔ اللہ تہاڈے ماپیاں نوں سلامت رکھے اور اللہ تہاڈی جنہاں تربیت ایڈی خوبصورت کیتی، اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے اور اس طرح ایہہ بچے آباد و شاداب رہون، انہاں دے ماپے تا دیر زندہ رہون، انہاں دے سر تے تا دیر قائم و دائم رہون۔ اللہ تعالیٰ اس پنڈ تے خاص کرم تے رحمتاں تے برکتاں دا نزول فرمائے۔ میرے مسلک دے مقتدر علماء کرام تشریف فرما نیں۔ میرے برادر مکرم انتہائی مہربان حضرت علامہ مولانا عدنان رضوی صاحب، آپ بھی تشریف فرما نیں۔ حضرت علامہ خلیل احمد نوری صاحب، بڑا پیار، بڑی محبت۔ میں اگے عرض کردا ہونا اکثر بھئی ایہہ واحد نوری ہن جیہڑا میرے خاکی نال پیار کردے، نہیں تے نوری نوریاں نال کردے، خاکیاں نوں مندے ہی نہیں۔ ایہہ میاں مہربانی، وڈا پن اے جیہڑا مینوں خاکی نوں قبول کیتی کھڑے۔ ہاں، اور حضرت علامہ مولانا منشا نوری صاحب، آپ دیاں بڑیاں محبتاں، بڑا پیار، اللہ تعالیٰ سلامت رکھے، آباد و شاداب رکھے۔ علامہ وسیم اشفاق رضوی صاحب، بڑی محبت، بڑا پیار۔ مفتی عامر حسین نقشبندی صاحب، نفیس صاحب، اللہ تعالیٰ، کتھے بیٹھے مفتی صاحب؟ اچھا، اچھا، پچھے چھاپڑے بیٹھے۔ چلو کوئی گل نہیں، انہاں دی موج دی بات ہے۔ غلام رسول شہیدی صاحب نے انہاں نے نہیں لکھیا۔ اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ آباد رکھے۔ قبلہ اگے آ جاؤ۔ لاڑا جتھے وی بہوے، اوہ لاڑا ہی ہوندا ہے۔ ویسے جویں آپ دا مزاج ہووے۔ اللہ پاک سلامت رکھے، آباد و شاداب رکھے۔ علامہ شہزاد حسین مدنی صاحب اور محترم علی نعمان فریدی صاحب، علامہ غلام رسول سعیدی صاحب، اللہ تعالیٰ سلامت رکھے جی، اللہ آباد رکھے۔ تسی علی علی آلے نعرے لوا تے میرا رخ ایدے موڑ دتا ہے۔ تے میں ہن چاہنا بھئی میں اگاں چل کے راہ وچ ابوبکر نوں وی ٹوراں تے مولا علی نوں وی نال لے کے ٹوراں۔ بڑیاں محبتاں، بڑا پیار، اللہ تہانوں سلامت رکھے، آباد و شاداب رکھے۔ اللہ اللہ رب العالمین نے اپنے محبوب نوں پوری کائنات وچوں وکھرا بنایا ہے۔ ساری کائنات دیاں عزتاں ہک پاسے تے سوہنے محمد دی عزت ہک پاسے۔ ساری کائنات دیاں عزتاں، برکتاں، شاناں، پاوراں، جس ہستی دے دروازے دی دہلیز دا طواف کردن، اس گھر دے مالک نوں محمد مصطفیٰ کہندن۔ ساڈے نبی دی عزت اور عظمت دی برابری کوئی کر سکدا نہیں۔ اسی کسے پیغمبر دی شان نوں گھٹاندے نہیں ہاں۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ فرمایا، میں نے بعض رسولوں کو بعض رسولوں پر فضیلت دی ہے۔ میں کئیاں نال ہم کلام ہویا، میں کئیاں نال گلاں کیتیاں اور کئیاں دے درجے بلند کیتے نیں۔ بڑے رسول ہن، عزت والے، شان والے، رتبے والے، مقام والے۔ سرکار حضرت آدم علیہ السلام توں لے کے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار تک 1,24,000 کم و بیش، ایہہ مختلف روایتاں وی ملدیاں نیں، نہیں، پر اجماع امت دا اس تے ہے بھئی 1,24,000 کم و بیش پیغمبر۔ اللہ نے جس کے سر پہ نبوت اور رسالت کا تاج رکھ دیا، زمانہ کٹھا ہو جائے، جتھے نبی دی سواری نے پیر رکھیا، زمانہ اس نبی دی سواری والے پیر دی برابری وی نہیں کر سکدا۔ بڑیاں عزتاں ہن پیغمبراں دیاں، شاناں دیاں، رسولاں دیاں، بڑیاں عزتاں۔ 313 رسول بنائے، باقی سارے نبی۔ جیہڑا رسول ہوندا ہے، اوہ نبی وی ہوندا ہے۔ کیوں؟ اوہدے کول اضافی چارج رسالت والا ہوندا ہے۔ ایہہ عہدہ وڈا عہدہ ہے، نبوت نالوں وڈا رسالت والا عہدہ۔ بھئی 313 رسول، باقی سارے نبی۔ ایہہ رسول باقیاں نبیاں نالوں اعلیٰ ہن۔ رسول نبی وی ہوندا ہے تے رسول وی ہوندا ہے۔ 313 ہن اور 313 وچ کتے ہن؟ چار اعلیٰ۔ 10 دا ملدا ہے، 10 وچوں چار اعلیٰ۔ چار کتاباں ہن، باقی ساری آسمانی کتاباں۔ 313 تے ہی آسمانی کتاباں نازل ہوئیاں ہن۔ اوہ مختلف صحیفیاں دی شکل وچ، پر بڑیاں چار نیں۔ ایہہ چاراں وچوں اعلیٰ کیہڑی ہے تے چار رسولاں وچوں رسول اعلیٰ کیہڑا ہے؟ اک بندہ ستا پیا ہے تے میں بار بار ویکھدا پیاں بھئی میں اینوں چھڈ دیواں۔ بھئی چھڈن توں مراد ہے بھئی میں کجھ نہ آکھاں، میں نہ اٹھاواں۔ ہو سکدا ہے خواب وچ عمران خان آیا کھڑا ہووے، میں اینوں ایویں پٹ دیواں۔ ہاں، ذرا کوئی سوہنے خواب والا بیٹھا ہوسی۔ جے میں کوئی گھنی دعا دیواں تے مولانا فضل الرحمان تینوں نگاہ آ جاوے خواب وچ۔ چلو ہن تے جاگ پیا، امید ہے ہن سوندا نہیں ہے، نہیں تے دو تن ناں ہور وی ہن میرے کول۔ ہاں، اک واری ذرا سبحان اللہ آکھیا جی۔ بھئی سارے رسول عزت والے، ساڈے نبی دی عزت اور عظمت دی برابری کوئی کر سکدا نہیں۔ اسی چغل کون ہونے آں کسے پیغمبر دی شان نوں گھٹائیے؟ پر یاد رکھ لیا جے، ساری کائنات دی عزت والیاں دی پگڑیاں بلند نیں تے زہرا دے بابے دے صدقے۔ زہرا دے بابے دے صدقے بلند نیں۔ سارے عزت والے نیں، سارے شانیاں والے نیں، امتاں ساریاں دی عزت والیاں نیں، پر ساڈے نبی دی امت دی عزت دی برابری وی کوئی امت کر سکدی نہیں، کر سکدی۔ اور میرا نبی کتنی شان والا ہے، ہر امتی اپنے نبی دا کلمہ پڑھدا ہے، ہر امتی اپنے نبی دا کلمہ پڑھدا ہے۔ پر ویکھ، ٹھنڈ نہ پوے تے میں ذمہ دار ہاں۔ سارے پیغمبر مصطفیٰ دا کلمہ پڑھدے نیں، یہ شان ہے مصطفیٰ کی۔ ہن جملے ضائع نہیں کرنے، بڑی مہربانی۔ جب سارے پیغمبر مصطفیٰ دی عظمت دی برابری نہیں کردے پئے، تے بھلا ٹکریل محمد دی برابری کیویں کر لوے؟ ہمارے نبی کی عزت اور عظمت کی برابری نہیں کر رہے، تے بھلا ٹکریل بھلا کیویں کر سکدا اے؟ اج آ چغل زمانے دیا۔ ٹائٹل کیا ہے ہمارے اشتہار کا؟ تاجدار ختم نبوت۔ اور بڑی بیماری ایک اور بھی ہے کہ اج کل حکومت پاکستان دی سرپرستی وچ آکھیا گیا ہے بھئی تاجدار ختم نبوت دا نعرہ لگ جائے، جس فیس بک I D تے، اس نوں بلاک کر دتا جائے گا۔ اوئے ظالمو، اوئے آئیڈیاں تے بلاک کر لو گے تے محمد دے غلاماں دے سینے تے زباناں کیویں بلاک کرو گے؟ توجہ، توجہ، سچی دسیا جے، اج توں 5-6 سال پہلے ایہہ لبیک والے نعرے دا ای رواج نہیں۔ لکھاں سلام ہن بابا تیری قبر دی مٹی نوں وی۔ ایہہ ساری امت نوں نعرہ وی دے گئے، جیہڑا صحابہ نے 14 صدیاں پہلے لایا سی۔ خادم حسین رضوی نے محمد دے غلاماں دے دلاں وچ دوبارہ زندہ کر دتا۔ ہن تے گلی گلی، کوچہ کوچہ، قریہ قریہ، بستی بستی ہکو ہی نعرہ ہے، لبیک، لبیک، لبیک یار۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ واہ، واہ، واہ۔ اوئے بھاگو کی آلیو، تہاڈے بھاگ جاگ گئے۔ ہیں؟ تہاڈی مسجد دیاں دیواراں دی ہک ہک ٹائل گونج اٹھی ہے۔ ایہہ روز قیامت گواہی دے گی۔ اچھا، کئیاں نوں ویسے گڑوں گڑوں ہون لگ جاندی ہے نا۔ کیوں؟ بھئی اکھے لبیک دا نعرہ نہیں لگدا پیا۔ بھئی توں نہیں لانا تے خصماں دا سر کھا، اسی تھوڑے بیٹھے آں لاون واسطے۔ ہیں؟ اسی تے گلی گلی کوچہ کوچہ لاساں۔ گلی گلی کوچہ کوچہ ہکو ہی نا۔ ہیں؟ ہائے۔ توجہ۔ اللہ تہانوں سلامت رکھے، اللہ تہانوں آباد و شاداب رکھے۔ میرے نبی دی عزت دی عظمت دی برابری۔ ایہہ یہودی حکومت دے پیروکار، اج جناب جیہڑا اکاؤنٹ بناؤ، اوہنوں بلاک کر دتا جاندا ہے، تاجدار ختم نبوت۔ واٹس ایپ توں اڈا دتا جاندا ہے، یوٹیوب چینل توں اڈا دتا جاندا ہے۔ اکھے ایہہ نعرہ نہیں لگے گا۔ پر اللہ دی قسم ہے، ایہہ جیویں جیویں ٹائم گزردا ہے، جیہدی بھاویں 3 مہینے I D block رہندی ہے، جس لے یا اوپن ہوندی تے پہلا لفظ ہی آندا ہے، تاجدار ختم نبوت۔ سڑ بھج جاندے نیں، سڑ بھج جاندے نیں جدوں حضور دا نعرہ آ جائے۔ ایہہ نعرہ ایسا ہے، ایہہ لگدا وی ہے تے منافق نوں وجدا وی ہے۔ ایہہ نعرہ لگدا وی ہے تے منافق نوں وجدا وی ہے۔ اسی تے گلی گلی کوچہ کوچہ، اسی تے گلی گلی کوچہ کوچہ، قریہ قریہ، بستی بستی اعلان کراں گے، محمد ہمارے۔ بڑی شان والے، محمد ہمارے۔ اجے آواز نہیں آئی، اجے آواز نہیں آئی۔ محمد ہمارے بڑی شان والے، محمد۔ کئی ڈھلے بیٹھے نیں، ذرا ہک واری سجا ہتھ چکیا جے۔ کیمرے والے، ذرا ہن ہک ہی کیمرہ پھیریں تے ذرا زباناں نوں ہلایا جے۔ یا اللہ، جیہڑا پڑھے تیرے نبی دی نعت، ایندی زبان نوں کدے فالج دی بیماری نہ لگے۔ اور محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے، محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے بڑی شان والے، سوہنے جوڑے عرشاں تے چڑھ جان والے، سوہنے جوڑے عرشاں، سوہنے جوڑے عرشاں تے چڑھ جان والے، لگاتے ہیں نعرہ، لگاتے ہیں نعرہ یہ ایمان والے، محمد ہمارے، محمد ہمارے۔ میرے نبی دی عزت اور عظمت دی برابری نہیں ہو سکدی۔ قرآن پیا اعلان فرماندا ہے، فرمایا، تلک الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ فرمایا، میں نے بعض رسولوں کو بعض رسولوں پر فضیلت دی ہے، بعض نوں بعض تے فضیلت دتی ہے۔ میں کئیاں نال ہم کلام ہویا، میں کئیاں دے درجے بلند کیتے نیں۔ ہر رسول عزت والا، ہر پیغمبر شان والا۔ اللہ نے جیندے سر تے نبوت تے رسالت دا تاج رکھیا ہے، زمانہ رل جائے، پیغمبر دی شان دی برابری نہیں ہو سکدی۔ اے سارے پیغمبراں نوں اللہ نے عزتاں دے تاج عطا کیتے نیں، پر جیہڑا عزت دا تاج آمنہ دے لال نوں عطا کیتا ہے، او کسے رسول نوں نہیں دتا۔ کسے پیغمبر نوں نہیں عطا کیتا، جیہڑا تاج مصطفیٰ نوں ملیا ہے۔ تے جیہڑا امت محمدی نوں تاج ملیا یار دی غلامی والا، او کسے امت نوں نہیں ملیا۔ ہیں؟ کوئی وکھاؤ کسے امت کو، ساریاں امتاں جیتیاں وی گزری۔ قبلہ، میرے مطالعے وچ تو نہیں بات گزری، کوئی ہک امت وی بخشی گئی ہووے، مثلاً اس انداز نال بھئی گناہ کیتا ہووے تے اللہ نے چھڈ دتا ہووے، کوئی بات نہیں گزری۔ جیہڑے گناہ کردے آ، راتی سونا تے صبح اٹھینا تے کئی باندر بنے پئے ہونے، کوئی کسے شکل والے بنے پئے ہونے۔ تے آپاں کم وی تے اوہیو کرنے آ، بھاگو کی آلیو۔ آپاں تے اوہناں امتاں نالوں 10 گنا اگاں لگے پھرنے آں۔ پر تیرا میرا کدے بوتھا بدلیدا اے؟ کیوں نہیں بدلیدا؟ نوری صاحب، دسیا جے ذرا، کیوں نہیں بدلیدا؟ میں ایتھے اک جملہ دے تے ٹھاٹھ نال نہ دساں بھئی کیوں نہیں بدلیدا؟ اپنی پنجابی دی مثال نہیں؟ اوئے کتیا، تیرا منہ نہیں، اے تیرے سائیاں دا منہ ہے۔ ہائے ہائے۔ میرے سید اعلیٰ حضرت امام احمد رضا کشتۂ عشق رسالت، عاشقاں دا سردار۔ میرے سیدی اعلیٰ حضرت نے کمال کر چھڈی۔ آکھے سوہنا تجھ سے در، تجھ سے در، در سے سگ، اس سگ سے ہے نسبت مجھ کو۔ تجھ سے در، در سے سگ، اس سگ سے ہے نسبت مجھ کو۔ تجھ سے در، در سے سگ، اس سگ سے ہے نسبت مجھ کو۔ میری گردن میں بھی ہے در کا ڈورا تیرا۔ میری گردن میں بھی ہے در کا ڈورا تیرا۔ ایتھے احمد رضا نے اخیر کر چھڈی۔ میں نے پہلے جو جملہ کہا تھا بھئی ساڈے بوتھے، ساڈیاں شکلاں کیوں نہیں بدلدیاں، ہمارے چہرے چینج کیوں نہیں ہوتے؟ وجہ کیا ہے؟ سامنے مکھڑا تو محمد کا نظر آ رہا ہے۔ یہاں پہ اعلیٰ حضرت نے پھر قلم اٹھائی۔ علماء، ذرا ہن سنیا جے، اے بڑا پیارے انداز نال نعت شریف پڑھدے نیں، اگاں تہاڈیاں گراریاں دا وی پتہ لگ جاسی۔ تہاڈیاں چلو ولایتی سہی تے ساڈیاں چیناں والیاں سہی، پر چیناں والیاں ایڈیاں گھٹ وی نہیں ہن۔ اک کرے تے کڑاکا کڈھ دیسن، مڑ ویکھی جائے۔ اک واری ذرا سبحان اللہ آکھیا جے، اک واری ہور آکھ دیو، اک واری ہور آکھ دیو۔ تے سجے کھبے نظر ماریا جے، جیہدے اجے سبحان اللہ نہیں نا آئی، او اللہ وارث، اوہنوں پھڑ تے آ بارڈر پار لنگھا، او وی سبحان اللہ نہیں آکھنی تے مڑ آکھنا کی ای؟ میرے سیدی اعلیٰ حضرت نے رضوی صاحب قلم چکی، اکھے اس نشانی کے جو سگ ہیں، اس نشانی کے جو سگ ہیں، اس نشانی کے جو سگ ہیں، نہیں مارے جاتے۔ حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا۔ حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا۔ آکھیا حضور، اس نشانی کے جو سگ ہیں نا، وہ کہیں مارے نہیں جاتے۔ سوہنا، جنہاں تیریاں غلامیاں دے پٹے پائے، او کدھرے مارے نہیں جاندے۔ ہیں؟ یا رسول اللہ، حشر تک میرے گلے میں رہے پٹا تیرا۔ حضور، میرے حشر دے میدان تک میرے گلے وچ تیری غلامی دا پٹا رہوے۔ جدوں سیدی اعلیٰ حضرت نے ساریاں گلاں کر لئیاں نا، تے پھر احمد رضا نے پھر قلم چکی۔ ہائے ہائے۔ مدینے شریف والی سائیڈ تے رخ کر لیا۔ رخ کر کے احمد رضا پہلے ہسے، مڑ رنے، مڑ مسکرائے۔ کسے نے آکھیا، احمد رضا، اے روون دا انداز کیوں بنایا ای؟ فرمایا، آنسو آئے نیں احمد رضا دی اکھاں وچ۔ اے جناب خوشی دے آنسو نیں۔ احمد رضا، کیویں پئے ہسدے ہو، کیویں پئے روندے ہو؟ احمد رضا نے مدینے ول چہرہ کر لیا، چہرہ کر کے آکھیا، خوف نہ رکھے ذرا رضا، تو تو ہے عبد مصطفیٰ، خوف نہ رکھے، خوف نہ رکھے ذرا رضا، مصطفیٰ جا تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے۔ آکھیا، احمد رضا، ڈرن دی لوڑ نہیں۔ کیوں؟ کیونکہ تو تو ہے عبد مصطفیٰ، جا تیرے لیے امان ہے، تیرے لیے امان۔ احمد رضا، تو تے حضور دا بندہ ہے، تو حضور دا غلام ہے، جا تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے۔ اگر قبلہ سعیدی صاحب اجازت ہووے تے مینوں ذرا ایتھے ہی پڑھ لین۔ کون احمد رضا؟ احمد رضا کون؟ آج تو کوئی کہتے ہیں نا، اہل بیت دی اکھے عظمت، اکھے احمد رضا دسی کائی نہیں۔ جھگڑا جی، احمد رضا نہیں دسی تے مڑ دسی کنے؟ لوگ تے نبی دے نور نوں انکاری کردے نے۔ احمد رضا نے قلم چک کے آکھیا، تیری نسل پاک میں ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اے مصطفیٰ دے نور دی انکاری کرن والیو، احمد رضا دا عقیدہ اتنا پاور والا ہے۔ احمد رضا نے آکھیا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا، سب گھرانہ نور کا۔ فرمایا، سوہنیا، جیہڑی تیری نسل ہے، تیری نسل دا ہر اک بچہ نور ہے۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین، تو نور دا آئینہ ہے، تو ہے عین نور تیرا، سب گھرانہ نور کا۔ احمد رضا دی محبت تے شک نہ کریں، احمد رضا دے پیار تے شک نہ کریں۔ احمد رضا نے آکھیا، او نبی دے نور دی انکاری کرن والیو، احمد رضا اہل بیت نال اتنا پیار کردا ہے، قیامت تک محمد دا ہر پتر دنیا تے آن والا، او وی نور ہے، محمد وی نور ہے۔ حضرت۔ ہائے ہائے۔ اے میرے دوستو، میرے جسم نوں تسی حرارت دیندے پئے ہو احمد رضا دے نعرے۔ سنو، کون احمد رضا؟ تو نے باطل کو، تو نے باطل کو مٹایا، اے امام احمد رضا، تو نے باطل۔ اور کوئی پڑھے یا نہ پڑھے، مینوں علماء نال گلہ رہوے گا جے اگر نہیں پڑھن گے۔ تو نے باطل کو مٹایا، اے امام، ہاں، تو نے باطل کو مٹایا، اے امام احمد رضا، دین کا ڈنکا بجایا، اے امام۔ ہاں، پڑھیا جے، دین کا ڈنکا۔ اے امام اہل سنت، نائب شاہ پر بھی سایہ کیجیے، ہم پر بھی سایہ کیجیے، ہم پر بھی سایہ، اے امام۔ اجے آواز نہیں آئی۔ کیجیے ہم پر بھی سایہ، اے امام، کیجیے ہم پر بھی سایہ، اے امام۔ علم کا چشمہ ہوا ہے موجزن تحریر میں۔ علماء سنیا جے۔ علم کا چشمہ ہوا ہے موجزن تحریر میں۔ جب قلم تو نے اٹھایا، جب قلم تو نے اٹھایا، اے امام، جب قلم تو نے اٹھایا، جب قلم تو نے، پڑھیا جے، پڑھیا جے، جب اے امام، اے امام احمد رضا، اے امام احمد۔ ہائے، ہائے، ہائے۔ عقیدہ کتنا تکڑا دے کے گئے نا احمد رضا۔ اور میرا بابا احمد رضا دے دتے ہوئے عقیدے تے ایں قائم رہیا جویں قائم رہن دا حق ہے۔ نائب اعلیٰ حضرت نیں۔ ہاں۔ عقیدے دے معاملے وچ کمپرومائز اعلیٰ حضرت نے نہیں کیتا، تے میرے بابے، بابے خادم رضوی نے وی نہیں کیتا۔ ہیں؟ تے مڑ اگلا جملہ وی سن لو۔ سارے عقیدہ واضح بیان کیتا تے ڈٹے رہے۔ تے ایڈا تکڑا اسی ساری عمر دیوبندیاں تے وہابیاں نوں نہیں منا سکے، بابا منا گیا۔ نوری صاحب، ایتھے میں اکثر عرض کردا ہونا بھئی لوک آکھدے نیں، کوئی آہندا 60 لکھ بندہ ہے، کوئی آہندا 70 لکھ بندہ ہے، کوئی آہندا جناب کروڑ بندہ ہے، کوئی آہندا جناب 1.5 کروڑ بندہ ہے۔ آکھے جی گندے پھرنے آں۔ میں کہاں گنتی بندے کول آودے گھر والے ٹبر دی نہیں ہوندی پئی، اوہ گنیندے پئے نیں بھلا۔ ہن تے 10 10 نورے ہک ہک ویہڑے چ پھردے نیں، اماں وی بھل جاندی میرے کیتے ہوئے کھڑے۔ ہاں۔ تے اوہ بھلا گنیندے پئے 1.5 کروڑ۔ وجہ کی ہے؟ وجہ ہکو ای ہے، پہن لیا اساں عشق دا چولا، پہن لیا اساں عشق دا چولا، جیہڑا کدی میلا نہ ہووے۔ ویکھ لیا اساں حسن حقیقی، جیہڑا کدی فنا نہ ہووے۔ مل گیا دلدار اسانوں، جیہڑا کدی جدا نہ ہووے۔ ہویا عزم اساں عشق نمازی او نیتی، جیہڑی کدی قضا نہ ہووے۔ میرے قبلہ، جملے ضائع نہ کرے۔ سیدی اعلیٰ حضرت دا اک شعر ہے جیہڑا ہے، انہیں جاننا، فیر بولیا جے۔ انہیں جانا، فیر بولیا جے، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ میرے سید اعلیٰ حضرت نے لکھیا سی، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا۔ اوہ سنیا جے، میرے بابے رضوی نے وی ایہو شعر دہرایا سی، تسی دنیا سمجھی نہیں۔ احمد رضا دا شعر، انہیں جانا۔ رضوی صاحب نے جدوں اللہ جلال چ آئے، عشق و محبت چ آئے، تے رضوی صاحب آہندے سن، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا۔ او دنیا سمجھی نہیں، او کہہ گئے انہیں جانا۔ آپ نے فرمایا انہیں جانا۔ عاشق بول اٹھے، دنیا سمجھی نہیں۔ جدوں رضوی نے انگل چکی سی، انہیں جانا، انہیں جانا، او سامنے حسین دا نانا آ گیا سی۔ نہیں اے، او دنیا سمجھی نہیں اے۔ احمد رضا نے آکھیا سی، انہیں جانا، انہیں مانا ہے۔ جدوں رضوی صاحب نے، میں اس ٹائم موجود سی، جدوں جناب اسمبلی ہال دے سامنے آپ بار بار آکھدے رہے، انہیں جانا، انہیں جانا، انہیں جانا۔ اے حضور دے غلامو، عاشق بول اٹھے، کہن لگے، جیہڑا آکھدے سن انہیں جانا، سامنے زہرا دا بابا خود آ گیا سی۔ انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان۔ بس حضور دی گل آوے، نہ لمے پیندے پاں ملاں، نہ علماں وچ پھساں ملاں، بس یار دی گل سناں۔ گل مکے گی تے مفتی صاحب صرف مصطفیٰ تے مکے۔ سیدی اعلیٰ حضرت گئے سن نا۔ تے ہن بچیاں نوں چپ کراؤ، میں ہن درِ مصطفیٰ تے لے چلاں۔ بچے، او کوئی شور نہیں بیٹا۔ سیدی اعلیٰ حضرت جدوں گئے سن مکے، چلو میں ایتھوں ہی شروع کر دیاں۔ یا احمد رضا بیت اللہ دی، حرم شریف دی دھرتی تے، پچھلا مکے شریف دی دھرتی تے پیر رکھیا نا تے رولا پے گیا۔ آکھے ہندوستان وچوں اک عالم آیا ہے جیندا عقیدہ ٹھیک نہیں۔ جی عقیدہ کیا ٹھیک نہیں؟ آکھے نبی کو حاضر ناظر مانتا ہے، نبی کو مختار کل مانتا ہے، نبی دے بچیاں نوں نور کہندا ہے۔ جمال بن عبداللہ مفتی مکہ نے خط لکھیا، کہن لگیا، جاؤ اس احمد رضا نوں کہہ دیو مکے وچ داخل نہ ہووے، پہلے اپنے عقیدے دی وضاحت کرے، پھر مکے وچ داخل ہووے۔ جدوں سیدی اعلیٰ حضرت دے سامنے خط گیا ہے، احمد رضا نے خط پڑھیا تے پڑھ کے مسکرا پئے، مسکرا کے عرب دی تپدی ریت ریت تے بہہ گئے تے آپ نے اپنے بیٹے نوں فرمایا، بیٹا قلم اٹھا، مڑ ورقے چک لے۔ ورق ورقے تے قلم چکی گئی۔ احمد رضا نے لکھی کتاب لکھنی شروع کر دتی۔ فرمایا، اوئے احمد رضا کولوں عقیدے دی وضاحت کرن والیاں، لے سن لے، احمد رضا کون ہے، ایندا عقیدہ کیا ہے؟ آپ نے 8 گھنٹیاں وچ الدولۃ المکیہ لکھ کے علماء دے سامنے رکھ چھڈی ہے۔ عشق محبت، عشق محبت، علم و حکمت، علم و حکمت، عشق محبت، عشق محبت، عشق محبت، عشق محبت۔ الدولۃ المکیہ 8 گھنٹیاں چ لکھی اعلیٰ حضرت نے عرب شریف دی دھرتی تے بہہ کے۔ جس لے احمد رضا دی لکھی ہوئی الدولۃ المکیہ عرب دے علماء دے سامنے گئی نا، تے جمال بن عبداللہ نے جا پڑھی، تے کہن لگا، اوئے مفتیو، اینوں نہ ہلاویا جے۔ ہاں، انہاں آکھیا، کیوں نہیں؟ کیوں نہیں؟ آپاں ایڈے تکڑے عالم، عرب دے بڑے وڈے علماء، مفتی عرب دے، اے ہندوستان وچوں آ کے آندا ہے، میرے نال برابری کون کر سکدا ہے؟ جمال بن عبداللہ کہندا ہے، تہاڈا دماغ ٹھیک نہیں ہے۔ اے جیہڑی 8 گھنٹیاں وچ کتاب لکھی سوں، نہ کوئی کتاب اوہدے کول ہے، نہ ہور ورقے اوہدے کول نے۔ 8 گھنٹیاں وچ الدولۃ المکیہ لکھ کے عرب دے علماء دے سامنے رکھی ہے۔ اے کوئی عام نہیں ہے، لگدا ہے ایندے تے محمد دی نظر آئی ہوئی ہے۔ مصطفیٰ دی نظر آئی ہوئی ہے۔ ہن سندے جایا جے۔ جمال بن عبداللہ کہن لگا، میرے کول اک مسئلہ ہے تے بڑا اوکھا، تے میں او ٹیسٹ واسطے اوہدے کول گھلنا، جے اوہنے حل کر لیا نا، تے مڑ تے ایندے نیڑے جاویا ہی جے نہ۔ کیوں؟ انہاں کہا جی کہ یہ کاغذی نوٹوں کی شرعی حیثیت۔ بھئی اکو نوٹ 10 روپیاں دا وی ہے، 100 دا وی ہے، 1000 دا وی ہے، 5000 دا وی ہے، تے ایندی شرعی حیثیت کی ہے؟ کئی مہینے مفتی مکہ کھپدا رہیا، پر اس مسئلے دے جواب نہ کڈھ سکیا، مسئلہ تھپ کے رکھ چھڈیا۔ ہن احمد رضا کول جس لے لے تے گئے نا، تے آکھے جی، آ مسئلے دا جواب دیا جے۔ سیدی اعلیٰ حضرت نے مسئلہ ویکھیا نا، تے ہس کے کہن لگے، پچھاں ہندوستان بریلی جا کے دیواں یا ایتھے بیٹھا دیواں؟ ہائے! اپنی قسمت دا ناز کرو، تہاڈا عقیدہ کیڈا تکڑا ہے۔ دنیا دی کوئی مولویت تہاڈی برابری نہیں کر سکدی۔ کوئی ہے مولویت دا دم خم تے اہل سنت دے سامنے آوے، اہل سنت 5 منٹاں چ دُدھ دُدھ کر دیوے گا، پانی پانی کر دیوے گا۔ ہاں۔ آپ نے جا نوٹاں دی شرعی حیثیت دا مسئلہ کیا نا، تے سیدی اعلیٰ حضرت کہن لگے کہ ایتھے دیواں مسئلے دا حل ہونا ای یا ہندوستان؟ میرے کتاباں مڑ اوتھے پئیاں نے۔ اچھا، کہن لگے جی مفتی مکہ کئی مہینے ہو گئے کھپدے پئے نوں۔ فرمایا، مڑ انج کریا جے، جدوں صبح دی اذان ہووے نا، تے حرم دے صحن وچ آ جایا جے، تہانوں کتاب مل جائے۔ سیدی اعلیٰ حضرت نے مدینے ول رخ کر لیا۔ نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ، نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ، میں تمہارا ہوں، میں تمہارا، تمہارا یا رسول۔ ٹائم ہویا تے سید اعلیٰ حضرت کتاب لکھدے۔ لکھدیاں لکھدیاں اعلیٰ حضرت نے کتاب صبح دی اذان توں پہلے کتاب لکھ دتی تے نام رکھ دتا کفل الفقیہ الفاہم۔ کتاب لکھ کے جدوں صبح دی اذان تے حرم وچ احمد رضا داخل ہوئے۔ عربی علماء لائناں بنا کے کھڑے نیں، انتظار ہو رہیا اے احمد رضا دا۔ جدوں کتاب عرب دے علماء نے لکھ ویکھی اے، عربیاں وچوں اک بڑا وڈا عالم سی، او انج کر کے جمال بن عبداللہ دا بازو پکڑ کے آہندا اے، او کملے نہ ہویا جے، جے ذلیل ہونا چاہندے ہو تے فیر احمد رضا دا سامنا کر لو، جے بچنا چاہندے ہو تے فیر پچھاں ہٹ کے بہہ جاؤ۔ احمد رضا دے علم دی برابری تہاڈے عرب وچ کوئی نہیں کر سکدا۔ اج افضل شاہ جاوے، خلیل نوری جان، غلام رسول جائے، رضوی جائے، اج عرب دے علماء کول جاندے نیں۔ ساڈی تمنا ایہہ ہوندی اے کہ ہک حدیث عربی علماء کولوں اسی پڑھ لئیے۔ جدوں کفل الفقیہ الفاہم دے نام تے جدوں کتاب عربی علماء نے ویکھی اے، سارے عربی دوڑ پئے، احمد رضا نوں لبھدے پئے نیں۔ ہک احمد رضا لبھ جائے، محمد دی ہک حدیث ای احمد رضا کولوں پڑھ لئیے۔ ہک حدیث ای احمد رضا کول پڑھ لئیے۔ سلام کر کے، بیت اللہ نوں چم کے، نفل پڑھ کے جس لے سفر شروع کیتا نا مدینے۔ ہائے، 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 ہائے۔ او بھاگو، بھاگو کی آلیو؟ سیداں آلیو۔ جدوں احمد رضا نے مدینے ول سفر کیتا، تینوں چم چم، تینوں چم چم اکھاں دے نال لاواں، صدقڑے جاواں، نی مٹیے مدینے دیے تینوں۔ اجے آواز نہیں آئی۔ تینوں چم چم، تینوں چم چم اکھاں دے نال لاواں، صدقڑے جاواں، نی مٹیے مدینے دیے، تیتھوں صدقے تے میں واری جاواں، تیتھوں صدقے جاواں، نی مٹیے، نی مٹیے مدینے دیے، تیتھوں صدقے تے میں واری جاواں، نی مٹیے۔ احمد رضا حضور دے شہر ول ٹردے جاندے نیں۔ ٹرن the انداز بڑا نرالا اے۔ نال آکھدے نیں، حاجیو آؤ۔ سیدی صاحب، حاجیو آؤ، شہنشاہ کا روضہ دیکھو۔ حاجیو آؤ، شہنشاہ کا روضہ دیکھو۔ کعبہ تو اب دیکھ چکے، اب کعبے کا کعبہ دیکھو۔ ایتھے میرا دل کردا اے، خواجہ غلام فرید نے وی تاجدار بریلی دے اس شعر دا ترجمہ کیتا۔ خواجہ غلام فرید آہندے نیں، او سانول دی نگری، ہاں سانول دی نگری توں کعبہ نسارے، دا یار۔ ہو سانول دی نگری توں کعبہ نثار اے، کعبے دا کعبہ، ہو کعبے دا کعبہ، ہو کعبے دا کعبہ، ہو خود میڈا یار۔ کعبہ خود میڈا یار۔ سانول دی نگری توں کعبہ نثار اے، کعبے دا کعبہ خود میڈا یار۔ سیدی اعلیٰ حضرت پہنچے حضور دی بارگاہ۔ اوس سائیڈ تے پہنچے جس سائیڈ والا عاشقاں والا ویہڑا سی۔ عاشقاں والا ویہڑا نوری صاحب کیہڑا اے؟ جیہڑی سائیڈ توں حضور دا گنبد نظر آندا اے، اوتھے بیٹھے ہی عاشق ہوندے۔ او جگہ سکھاں دی صرف عاشقاں نوں۔ تے جیہڑے دوئے ہوندے نیں، او کولوں لنگھ جاندے نیں۔ کیوں؟ او جیہڑے اندر بیٹھے نیں نا سرکار، انہاں نوں پسند ہی نہیں کردے۔ تے اوتھے عاشق بیٹھے ہوندے نیں، کوئی پھیری لاون والا، کوئی کسے حالت وچ، بڑے بڑے ماڑے تے جناب بڑی بڑی طاقتاں والے وی بیٹھے ہوندے نیں جیہڑے حضور نوں پسند آ۔ تے میں یقین جانو قبلہ، میں خود اپنی اکھاں نال ویکھ آیا۔ او پھیری لاون والے وی اپڑے بیٹھے۔ کیوں اپڑے بیٹھے؟ سائیاں سد لیا۔ سانگے مانگے دے گرد و نواح وچوں آن والیا، میں کروڑاں روپیاں دے مالک بندے ویکھے نیں جیہڑے بوہے بوہے تے دھکے کھاندے پھردے نیں، مدینے نہیں جا سکدے۔ اساں پھیری والیاں نوں وی ویکھ آئے۔ کوئی شے تاں ہے نا جیہڑی اپڑائی بیٹھی ہے۔ نہ لمے پینڈے پا ملا۔ بس یار دی گل سنا۔ کوئی چیز تو ہے جو غریب نوں وی اپڑائی بیٹھی۔ اک مینوں کہن لگا، نوری صاحب، اکھے قبلہ، اکھے میں اکھے مکے گیا تے میں مکے وچوں اکھے پچھاں ہٹ آیا۔ میں اکھے مدینے نہیں گیا شاہ جی۔ میں کہیا کیوں؟ اکھے بس مڑ مکے وچ حج ہو گیا تے میں اکھے اودے گیا ہی نہیں آں۔ میں کہیا تیرے رنگے چگل نوں او سددا ہی نہیں۔ کوئی پتہ لگیا جے؟ تیرے رنگے چگل نوں او سددا ہی نہیں۔ سرکار نوں وی پتہ اے ایندے پھٹکار وجی ہوئی اے تے اے اوتھوں ہی پچھاں ہٹے، ساڈے بوہے تے کدے آ جاوے۔ جے کوئی آکھے نا کہ میں بیت اللہ کے قریب گیا اور بیت اللہ سے ہو کے واپس آ گیا، میں روضہ رسول پر نہیں گیا، اوہنوں آکھیں باقیاں دا پتہ نہیں، تیرے والی تے قبول ہو گئی۔ آ سنیا جے ذرا، سیدی اعلیٰ حضرت بیت اللہ دے اور روضہ رسول دے سامنے کھڑے نیں، بیٹھے نیں۔ سیدی اعلیٰ حضرت نے اکھاں بند کیتیاں نا تے ویکھیا تے حضور آ گئے۔ سرکار آ گئے، خود تشریف لے آئے۔ فرمایا، احمد رضا۔ جی سوہنا۔ فرمایا، پہلے مینوں بریلی چ ویکھدا سی نا، اج ایتھے ویکھ۔ احمد رضا رو پئے، سوہنا، میں اج اکھاں بند کیتیاں ہوئیاں تہانوں نہیں ویکھنا۔ اکھاں بند کیتیاں ہوئیاں میں تہاڈی زیارت نہیں کرنی۔ احمد رضا دس۔ سوہنا، اج جاگدیاں ہوئیاں اپنا مکھڑا وکھا دے۔ آواز آئی، احمد رضا اکھاں کھول تے سہی، احمد رضا اکھاں کھول تے سہی۔ جدوں سیدی اعلیٰ حضرت نے اکھاں کھولیاں، زہرا دا بابا سامنے آیا کھڑا اے۔ احمد رضا نے قلم چک لئی، سیدی صاحب ادھر قلم چکی اے، ادھر مکھڑا محمد ویکھ کے آکھیا، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ آ گونج پے جائے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ ملیسیں۔ نصیب والا پڑھے گا، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا تے چمکانے والے، تو زندہ ہے۔ اے میرے وارے چ نہیں، آ رتی پگڑی والا بس ہی لیندا پیا۔ تے منہ پٹا اس جیویں مینوں کھاندا ہے۔ ببو بنا بیٹھا ہے۔ ہیں؟ اے، کلا جنا۔ نہ جی، مینوں ڈاڈھا پتہ۔ او تے توں اڑانگی لیندا پیا اینوں، او ہتھ تیرے اتاں ہے۔ اے کلا جنا شیشے وچ ایویں کھڑو تے کریں، تیرے آدھے بکاٹ نکل جاسن، جیہڑا توں کچھ۔ پڑھ لے ہن شاباش، تو زندہ ہے واللہ۔ میں حسناں دی تیرے تے نظر رکھ کے بیٹھا، توں آکھ بھئی شاہ ہوری بھل گئے۔ نہیں میں بھلدا، جے بھل جائیے تے مڑ خطابت کیہدی؟ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم۔ عدنان صاحب، عدنان صاحب، اب 5 گھنٹے بھی میں تقریر کروں، یہ باسی نہیں لے گا۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا۔ یہاں پہ احمد رضا نے کمال کر دیا، فرمایا، برستا نہیں دیکھے کر ابر رحمت، بدوں پر بھی برسا دے برسانے والے، تو زندہ ہے واللہ، تو زندہ۔ جب مصطفیٰ کے چہرے کو دیکھا، احمد رضا نے قسم چک کے آکھیا، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ تو زندہ ہے واللہ، تو زندہ، زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم ہے۔ ہائے ہائے، سنیا جے ذرا خاموشی نال سنیا جے۔ ایتھے ہن احمد رضا نے گل مکائی۔ حضور کے چہرے کو دیکھ کے کہا، جو مردہ کہے، میں نا اگلے سال سبحان اللہ کہہ لینا۔ مردہ کہے تجھ کو، وہ مردہ ہے واللہ، جو مردہ کہے، سوہنا، جیہڑا تینوں مردہ کہوے، اکھے او اللہ دی قسم ہے، آپ مردہ ہے۔ تو جو مردہ کہے تجھ کو، مردہ، ارے آواز نہیں آئی۔ جو مردہ کہے تجھ کو، مردہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ بس ایویں نا کوئی 5-7 منٹ ہور میرے نال اوکھے سوکھے بیٹھو۔ چلو فیر درِ مصطفیٰ توں فیر سلام کردے ہوئے چلیے کوہِ نجف۔ ہائے ہائے، میرے احمد رضا نے جو عقیدہ دیا۔ کسی نے آ کر کہا، احمد رضا، سیدہ زہرا پاک کے بارے میں کچھ لکھیں۔ علماء ذرا توجہ، میں تہاڈی توجہ دا طالب۔ سیدہ زہرا پاک کے بارے میں اندر گئے، واپس آئے تے کپڑے وچ کوئی چیز ولیٹی، کپڑے وچ کوئی چیز ولیٹی ہوئی ہے تے آ گئے۔ آپ نے فرمایا، کیا کہا تھا؟ حضور، ذرا سیدہ زہرا پاک کے بارے میں کچھ لکھیا جائے۔ سیدہ زہرا پاک دا نام آئے تے پھر گردن جھکا لیا کرو۔ کیوں کہ علماء اور سادات نے لکھا ہے کہ جو زہرا پاک کے نام پہ گردن جھکائے، اللہ جب بیٹی دیتا ہے تو حیا والی دیتا ہے۔ آپ نے فرمایا، دس کی لکھنا ہے؟ کہ حضور، سیدہ زہرا پاک دی شان وچ لکھیا جے۔ احمد رضا نے او ہک جناب کپڑا انج کھولیا، پھر دوسرا کھولیا، پھر تیسرا کھولیا، پھر چوتھا، پنجواں، پنج کپڑے احمد رضا نے کھولے نیں، وچوں اک قلم نکلی اے، اس قلم نوں اٹھایا، بوسہ دتا، ورقے تے لکھنا شروع ہو گئے۔ کسے نے آکھیا، حضور، اینیاں قلماں پئیاں نیں، انہاں قلماں نال کیوں نہیں لکھیا جے؟ اس قلم نال لکھدے پئے ہو۔ احمد رضا دی اکھاں وچ آنسو آ گئے۔ فرمایا، او دنیا والیو، احمد رضا دس کے پیا جاندا جے، زہرا پاک ہی دتی اے۔ احمد رضا نے قلم وی پاک رکھیا ہویا اے۔ زہرا پاک ہی دتی اے، احمد رضا نے قلم وی پاک رکھیا ہویا اے۔ اسے وجہ توں افضل شاہ اعلان کردا پھردا اے۔ اعلان کیہڑا اے؟ بے مثال اے گھر علی دا، بے مثال اے گھر علی دا، گھر علی دا، در علی دا، بے مثال اے۔ اجے جیہڑا علی نہ پڑھیا، اللہ وارث اے اوندا، جیہڑا علی نہ پڑھ سکیا، سانوں او بندہ چنگا ہی نہیں لگدا۔ بے مثال اے گھر علی دا، بے مثال اے گھر علی دا، بے مثال اے گھر علی دا، گھر علی دا، در علی دا، بے مثال اے گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ او جگ دی سانوں لوڑ کی اے، جگ تے حیدر دا جوڑ کی اے۔ اے جگ توں بھارا، جگ توں بھارا کمبر علی دا، اے جگ توں بھارا کمبر علی دا، اے جگ توں بھارا۔ ہاں، جگ دی سانوں لوڑ کی اے، جگ تے حیدر دا جوڑ کی اے۔ اے جگ توں بھارا اصغر علی دا، اکبر علی دا، قاسم علی دا، عباس علی دا، حسن علی دا، حسین علی دا، توں بھارا، قمبر علی دا، گھر علی دا۔ نعرۂ حیدری! حیدر، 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 حیدر! سارے بولو، سارے۔ حیدر، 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 حیدر! نعرۂ حیدری! ہم ہیں علی والے، رضوی صاحب، نوری صاحب، ہم ہیں علی والے۔ اسی علی چرس پی کے نہیں منیا، اسی علی شراباں پی کے نہیں منیا، اسی علی بھنگاں پی کے نہیں منیا، اسی علی مچ لا کے نہیں منیا، اسی علی منیا ہے، ابوبکر من کے منیا ہے۔ ہر دشمن علی، دشمن علی جہنمی، جہنمی۔ دشمن علی، دشمن علی، دشمن علی۔ ہر صحابی نبی، دشمن علی جہنمی۔ ہر صحابی نبی، بولو بولو، ہر صحابی نبی۔ یہ اہل سنت کا عقیدہ ہے۔ ایتھے ہن ذرا بریکڑا جیہا مینوں رولا، اک کڈھ لین دیو نوری صاحب۔ جے تسی نہ وی آکھو تے میں تاں وی کڈھنا۔ او کڈھنا انج اے، ہک مولوی بھجا پھردا اے، جیہڑا آہندا اے کہ اج دے سید ہون تے میں یزید کی طرف کھڑا ہوں گا۔ سمجھیا جی؟ اج دے اکھے جناب سید ہون، میں یزید پاسے کھڑا ہوواں گا۔ ٹکریلا، توں یزید پاسے کھڑا ہوئے گا، تیری حیثیت ہی کیا ہے؟ پتہ لگ جاندا ہے جو جناب یزید دی تینوں رشتہ داریاں دا، تینوں یزید دی رشتہ داری مبارک ہے، انہاں نوں حسین دی یاری مبارک ہے۔ حسینیت، حسینیت زندہ باد۔ یا علی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ جاگو، جاگو، جاگو۔ شاہ حسین۔ مولا حسین دے منن والے سارے بیٹھے ہو، ہتھ چک کے جواب دیا جے۔ زمانے بھر کے شاہ حسین، زمانے بھر کے شاہ حسین۔ ہم نے علی کو مانا ہے ابو بکر کو مان کے۔ مصطفیٰ کے صحابہ سبھی محترم ہیں۔ مصطفیٰ کے صحابہ سبھی محترم ہیں، یار غار نبی تیری کیا بات ہے۔ ٹر جاؤ، ٹر جاؤ، جیہڑا ابوبکر نہیں مندا تے ٹر جاؤ، جیہڑا علی نہیں مندا۔ اج دوواں دی اسی دھوڑ کڈھ دینی ہے، جیہڑا علی نوں نہ منے، جیہڑا ابوبکر نوں نہ منے۔ مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری۔ کیا بات دا نام آوے تے سارے لیا جے۔ مصطفیٰ کے صحابہ سبھی محترم، مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری کیا بات ہے۔ تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، جاں نثار نبی تیری کیا بات ہے۔ مصطفیٰ کے صحابہ سبھی محترم ہیں، یار غار نبی تیری کیا بات ہے۔ مصطفیٰ کا ہمسفر، مصطفیٰ کا ہمسفر، مصطفیٰ کے ہمسفر، گلی گلی، نگر نگر، ہر صحابی نبی و دشمن علی جہنمی۔ ہر صحابی نبی، بولو بولو، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ ہاں ہاں، علی کون اے؟ اسی اوہدیاں تاناں چھکساں جیہڑا علی نال بغض رکھے، تے اسی اوہدیاں وی تاناں چھکساں جیہڑا ابوبکر نال بغض رکھے۔ ایہناں دیاں لڑائیاں کرانا، اینا رنگی محبت مینوں وکھاؤ۔ میرے نبی نے فرمایا، علی جنت تقسیم کرے گا، علی جنت تقسیم کرے گا۔ بیچ میں ابوبکر بیٹھے تھے، اٹھے اور جناب رستے سے ہوتے ہوئے اب علی کی طرف جا رہے ہیں۔ سب سے پہلے علی کو مبارک ابوبکر جا کے دے گا۔ اگوں سامنے مولا علی پئے آندے نیں۔ صدیق نے باہواں کھلار لئیاں، بازو کھلار کے فرمایا، علی آ، ابوبکر دے سینے لگ جا، میں نے نبی سے سنا ہے تسی جنت تقسیم کرو گے۔ علی مسکرا کے ابوبکر نوں جپھا پا کے فرمایا، لے، توں نبی کولوں سنیا اے، ہن علی کولوں وی سن لے۔ توں نبی کولوں سن کے آیا ہے، علی جنت تقسیم کرے گا۔ اے ابوبکر، علی اوسے نوں جنت دیوے گا جیہدے دل وچ ابوبکر تیرا پیار ہوئے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ یہاں پہ قبلہ مجھے کہنے دیجیے، یہاں پہ کہنے دیجیے، جنت علی دی، میں وی علی دا۔ جنت علی دی تے میں وی علی دا۔ جنت تے آدھی واری آوے تے اپنے سینے ول آکھیا جے، جنت علی دی تے میں وی علی دا، جنت علی دی تے میں وی علی دا، میں جے نہ ویساں تے ٻیا کون ویسی۔ جنت علی دی تے میں وی، جے میں نہ جے ویساں تے ٻیا کون ویسی؟ کہندے جنت علی دی تے میں وی علی دی، جے میں نہ گیا تے مڑ کیہڑا جاسی؟ ہن سنے، جنت علی دی، میں وی علی دا۔ علی دا، علی دا، علی دا، علی دا، علی دا، میں وی جنت علی دی، میں حضرت علی، ہن آ میرے نال گیڑیاں تے آ، پتہ لگ جائے گا۔ جنت علی، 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 جنت علی دی میں وی، ٹر جاؤ، جیہڑا علی نہیں پڑھ سکدا۔ جنت علی دی میں وی، میں جے نہ ویساں۔ رضوی صاحب، اللہ دی قسم ہے، ٹھنڈ پے جائے گی۔ سنو، کیمرے والے ذرا میرے ول لائیں ذرا کیمرہ۔ ہک واری پڑھیا جے تے میں اگوں پڑھاں۔ جنت۔ آ جیہڑے اینڈ والے بندے بیٹھے ہو، پڑھیا جے جنت۔ میں وی علی دا، میں جے نہ ویساں۔ سنو میرے ول کیمرہ لاؤ۔ مولا علی تے ٹکٹاں ونڈیسن۔ مولا علی تے، عدنان رضوی صاحب سنو، مولا علی تے ٹکٹاں ونڈیسن، صدیق اکبر مہراں پئے لیسن۔ آئی نہیں، گلی گلی، نگر نگر۔ بولو بولو، سجے کھبے نظر ماریا جے۔ گلی گلی، نگر نگر، نگر نگر، گلی گلی، نگر نگر، گلی گلی، علی، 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 علی۔ جنتی، جنتی۔ علی، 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 علی۔ مولا علی تے ٹکٹاں ونڈیسن، صدیق اکبر مہراں پئے لیسن، مہراں لواون صدیق کولوں، میں جے نہ ویساں تے بیا کون دی، تے میں وی علی دا جنت، میں وی علی دا، میں جے نہ وے۔ ہک بندے دے بارے میں دسدا نہیں آں، مینوں ویکھ کے بس وی لؤا تے میری نظر پے گئی، تے بس ایویں ادھی کو لئی کھڑا تے نپ گھٹ گیا وچے۔ جنت علی دی میں وی، اج تیرے نال نبڑ لینا میں۔ جنت علی دی میں وی علی دا، میں جے نہ ویساں، بیا کون ویسی۔ علی دا بوہا نہ چھڈے تے۔ ایسے بوہا توں صحابہ دا پیار تے صدیق دا دروازہ نہ چھوڑیا جے، ایسے بوہے توں تے علی دا پیار ملدا ہے۔ وہ کہاں مولوی گئے جو اہل بیت کی یزید کی اہل بیت سے برابری کروانا چاہتے؟ ہم ایسے ملوٹوں کا قلع قمع کریں گے۔ ہم رضوی ایسے ملوٹوں کا قلع قمع کریں گے جو اہل بیت سے یزید کی برابری کرواتے ہیں۔ یزید کون ہے؟ جس نے گلشن رسول پہ تیر چلوائے۔ یزید کون ہے؟ جس نے بیت اللہ کی دہلیز کو آگ لگوائی۔ یزید کون ہے؟ جن نے خانہ کعبے دی دیواراں نوں پتھر مروائے۔ یزید کون ہے؟ جن نے بیت اللہ دی غلاف نوں اگ لوائی۔ یزید کون ہے؟ جن نے بیت اللہ دی لکڑی دی چھت نوں اتار کے سڑوایا گیا۔ یزید کون ہے؟ جن نے روضہ رسول تے گھوڑے بنھوائے۔ یزید کون ہے؟ جس نے مسجد نبوی دی اذان بند کروائی۔ یزید کون ہے؟ جن نے رسول اکرم دے صحابہ دا قتل عام کروایا، جن نے 1000 عورتاں دی بے حرمتی کیتی ہے۔ اجے یزید دیاں رشتہ داریاں تلاش کرنا ایں، تینوں اجے سمجھ نہیں آئی حسین the power کیا ہے۔ حسین سبط من الاسباط، حسین اسباط میں سے ایک سبط ہے۔ حسین اس ہستی دا نام ہے جنوں یزید نے مٹاون دی کوشش کیتی۔ یزید نشان عبرت بن گیا۔ اج دنیا دی جیہڑی نکر تے وی ٹر جا، ہر گلی، ہر محلے وچ حسین، حسین پئی ہوندی۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین، اکھ دی ٹھنڈک، دل دا چین، اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ نہیں جی، اللہ سلام۔ بس بھائی، تقریر ختم۔ ہک واری سارے میرے نال پڑھیا جے، میں مرید، میں مرید ہاں علی دا، میں مرید۔ حافظ غلام مرتضیٰ پڑھ لے، اللہ تینوں بچہ نیک دیوے گا۔ میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے۔ میں مرید ہاں علی دا۔ ہتھ چکو سارے۔ میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے۔ علی اے، میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی اے۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے۔ علی اے، میرے پیر دا اے نعرہ لگنا گلی گلی اے۔ میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے، میں مرید ہاں علی دا، میرا پیشوا۔ بھاویں توں من یا نہ من، مولا علی نوں مولا، مولا جیندا محمد، مولا اوندا علی اے۔ میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی اے، میرے پیر دا اے نعرہ لگنا گلی گلی اے۔ نعرہ حیدری، نگر نگر گلی گلی۔ علی، علی، علی۔ ہن واپس مڑیا جے، گلی گلی، نگر نگر، ابو بکر، ابو بکر، گلی گلی، نگر نگر۔ ابو بکر، ابو بکر۔ گلی گلی، نگر نگر۔ ابو بکر۔ بکر، ابو بکر۔ نگر نگر، گلی گلی۔ علی علی، علی علی، علی علی۔ واہ، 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 واہ۔ اللہ تہانوں سلامت رکھے، اللہ تہانوں آباد و شاداب رکھے، وسدے رہو تا قیامت توڑی، اللہ تہاڈے ویہڑیاں نوں آباد رکھے۔ ہیں؟ او بیلی ساؤنڈ والے آکھیا جی اک شعر اوہدی فرمائش دا، پندھ کر تے آیا ہے۔ چلو جی میں پڑھ ہی دیواں، پر شرط ہے کہ تہانوں میرے نال پڑھنا پوسی۔ مینوں کہن دیو بسم اللہ، مٹھا مدنی۔ ہائے ہائے ہائے، شاباش بیٹا۔ صبح باگوکی دیاں گلیاں ہوون، تسی ایہو ہی پڑھدے پھریا ہووے جی۔ بھئی راتی سید ہے۔ بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ ہائے ہائے۔ بسم اللہ، مٹھا مدنی، بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں۔ انعام لون والے پتر کدھر چلے گئے؟ اک واری کھڑے ہویا جے ذرا، انعام جنہاں لئے نیں۔ بچیو ذرا تسی، باقی وڈے بہہ جاؤ تسی، بچے بچے کھڑے رہو، کھڑے رہو۔ آپ جی تسی وی بچے ہو۔ ساڈی تے گٹھ گٹھ دی آئی۔ اچھا، تسی پڑھیا جے، پڑھیا جے، ذرا پڑھیا جے، بسم اللہ، مٹھا مدنی۔ انعام بھاویں رکھ دیو، کوئی گل نہیں، ذرا لہرا کے پڑھیا جے۔ آ تربیت ہے ساڈی، بسم اللہ۔ بابا جی، بابا جی، تسی وی بچے ہو؟ اچھا، اچھا، ٹھیک ہے، بچپن آ جائے تو بندہ بچہ ہو جاندا ہے۔ بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں، اوئے مٹھا مدنی، تیرے نین سوہنے، مٹھے مدنی، تیرے نین سوہنے، نال تیرے حسن حسین سوہنے۔ بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں۔ بسم اللہ، مٹھا مدنی۔ ہاں، مٹھے مدنی پھڑیاں مہاراں، پٹھی ڈاچی تے آئیاں بہاراں۔ او بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں۔ اک واری گونج پے جائے، بسم اللہ، اوہناں نوں سلام۔ پڑھیں، پڑھیں رتی پگڑی والیاں، میں تینوں بھلیا نہیں آں۔ بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ او مٹھا مدنی، حلیمہ نے چایا، بن کے رحمت سوہنا دنیا تے آیا۔ بسم اللہ، مٹھا مدنی، اوہناں نوں سلام جنہاں۔ ہاں، مٹھا مدنی، تیرا نام چماں، ایویں جیویں رب دا کلام چماں۔ بسم اللہ، اوہناں نوں سلام جنہاں ڈٹھا مدنی۔ مصطفیٰ جانِ رحمت۔ سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ وقت گزرا۔